مراداں پوریاں ہویاں محمد مصطفیٰ آئے، مراداں پوریاں ہویاں محمد مصطفیٰ آئے، مراداں پوریاں ہویاں محمد مصطفیٰ آئے، مناؤ مل کے سب خوشیاں محمد مصطفیٰ آئے، مناؤ مل کے سب خوشیاں محمد مصطفیٰ آئے، ہنیرا سی زمانے وچ ذرا بھی چاننا نہیں سی، ہنیرا سی زمانے وچ ذرا بھی چاننا نہیں سی، راتاں کالیاں مکیاں محمد مصطفیٰ آئے، راتاں کالیاں مکیاں محمد آئے، مراداں پوریاں ہویاں مصطفیٰ آئے، مراداں پوریاں ہویاں محمد مصطفیٰ آئے، خدا نے رحم فرمایا کرم دی ہو گئی بارش، خدا نے رحم فرمایا کرم دی ہو گئی بارش، تے ہویاں کھیتیاں ہریاں محمد مصطفیٰ آئے، تے ہویاں کھیتیاں ہریاں محمد آئے، مراداں بوریاں ہویاں مصطفیٰ آئے، مناؤ مل کے سب خوشیاں، مناؤ مل کے سب خوشیاں محمد مصطفیٰ آئے، مراداں پوریاں ہویاں محمد مصطفیٰ آئے، ولادت آپ دی ہوئی تے سجدے شکر دے کیتے، ولادت آپ دی ہوئی تے سجدے شکر دے کیتے، تے گھر گھر محفلاں سجیاں محمد مصطفیٰ آئے، تے گھر گھر محفلاں سجیاں محمد مصطفیٰ آئے، تے گھر گھر محفلاں سجیاں آئے، مراداں پوریاں ہویاں محمد مصطفیٰ آئے، مناؤ مل کے سب خوشیاں محمد مصطفیٰ آئے، اے برکت تے ذرا ویکھو رسول اللہ دی آمد دی، اے برکت تے ذرا ویکھو رسول اللہ دی آمد دی، کہ تھاں تھاں رونقاں لگیاں محمد مصطفیٰ آئے، کہ تھاں تھاں رونقاں لگیاں محمد آئے، مراداں پوریاں ہویاں محمد مصطفیٰ آئے، مناؤ مل کے سب خوشیاں محمد مصطفیٰ آئے، رسول پاک دی
آسائے میں اے ساڑھے استاد محترم پروفیسر بابر حسین بابر صاحب مدرس مرکزی دارالعلوم محمدیہ غوثیہ بھیرہ شریف آپ دا لکھے ہوئے کلام ہے آپ نے سائم چشتی دے ایک مصرے نو اپنے کلام دے اندر کس طرح فٹ کیتا توجہ کرنا رسول پاک دی آمد تے بابر لکھے سائم نے بہارا مسکرا پیاں محمد مصطفیٰ آئے بہارا مسکرا پیاں محمد مصطفیٰ آئے مراداں پوریاں ہویاں محمد مصطفیٰ آئے مناؤ مل کے سب خوشیاں محمد مصطفیٰ